اولا ملنگا ملکی اصان انجام دے سن جناب شاہ سوار پاکستان استاد محمد شباز خان نیادیا وقار آباد تحصیل بھوانا ضلع چنی اوٹ میزبان کلب دی طرفو گھوڑا گھوڑا لے او جی گھوڑا ملنگا جی چوری خالد صاحب اپنے گھوڑے دی کوئی ترتیب ہے کوئی اطلاع کرو وقار صاحب سید وسیم عباس شاہ صاحب رئیس صاحب دلتالا راجہ بھائی صاحب رئیس آدمہ مونڈے پلا راجہ قدیر صاحب رئیس آدمہ مونڈے پلا راجہ حمد لیکی صاحب حافظ راجہ حرون صاحب رئیس آدمہ مونڈے پلا راجہ کمران صاحب رئیس آدمہ مونڈے پلا خوش آمدید آگنے جی میاں حمد مقصود صاحب رئیس آدمہ ڈھونگ ضلع راولپنڈی خوش آمدید آگنے موسیقی